الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیکم۔ محترم حاضرین، سب تو کچے ذہن دا بندہ ہوئے جڑا سنی سنائی گل تے یقین کرے۔ اگر تواڈے کولوں کو پوچھے کہ بچگانہ ذہن کینوں آندے تو سب تو زیادہ بچگانہ اے عمل ہے، مثلاً تسی ایتھے بیٹھے ہو، میرے نال ملاقات ہوئی ہے تواڈی، تسی مین ملے ہو، میں تواڈے نال گلاں پیا کرنا تے تسی گلاں سندے پے، تسی گھر ٹر جاندے ہو تے تہانوں کوئی بندہ آندا ہے تے میں سنیا شاہ ہوراں دے گلے وچ کوئی مسئلہ ہے، ہن انہاں دی آواز نکلدی کوئی نہیں تے تسی آکھو بھئی ہو سکدا ہے انج ہی ہوے، اگوں تسی آکھو بھئی ہو سکدا ہے انجی ہوئے تے اے دا مطلب ہے نہ تہاں اپنی اکھاں تے اعتبار ہے تے نہ تہاں اپنے کناں تے اعتبار ہے، تہاں دوجیاں دی سنی ہوئی گل تے اعتبار ہے۔ اس تو کوئی کملا بندہ ہو سکتا ہے؟ دوبارہ بھائیو، ایک بندے نال تسی ملدے ہو، ملاقات کردے ہو، بیٹھدے ہو تے تسی اون دے نال گفتگو کر دے ہو، اون نو پرکھ دے ہو تے تسی یہ اپنا مائنڈ بنا دے ہو کہ اے بندہ چنگا ہے، بندہ چنگا ہے۔ تو ان کوئی بندہ مل رہا ہے تو آندہ یار فلانا بندہ نہیں چنگا، تے تسی جے او دی گل مان لئی تے دا مطلب ہے تساں یہ سمجھا بے میرے وچ عقل کوئی نہیں، جڑا میں ان مل کے پرکھیا وہ غلط آ، ایدی پرکھ صحیح ہے۔ تسی اپنے آپ ڈی گریڈ کیتا ہے، اپنے عقل دی خود نفی کیتی ہے، اپنی نظر دی نفی کیتی ہے، اپنے کناں دی نفی کیتی ہے اور اپنے نالج دی نفی کیتی ہے کہ تہانوں کوئی پرکھ نہیں، تسی جڑا کوئی دسے وہ سن دے ہو، اپنی تہاڈی سوچ ہی کوئی نہیں۔ یہ دے اتے قرآن پاک کی فرماندہ ہے، یہ نہیں بھئی میری گل ہے جڑی میں پہ تو دانشوری کرنا، نہیں میری دانشوری نہیں۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسقٌ بنبأ فتبینوا، اگر کوئی بندہ تو ان خبر دے وے لیا کے تو اندے تے فوراً یقین نہ کرو، او دی چھان پھٹک کرو، ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین۔ تسی سن کے کسی بندے نال ناراض ہو جاؤ تے کل نو تہانوں پتہ لگے دسن والا غلط سی تے مڑ تہانوں ندامت نہ ہوئے۔ بھائی میں بابر علی نو 100 باری مل چکیا، میں دی شخصیت دا تجزیہ کر چکیا، میں ان پرکھ چکیا، میں ان جان چکیا، میرے نزدیک بہت اچھا آدمی، میں کوئی بندہ آکے آکھے کہ وہ بندہ اچھا نہیں تے میں دوجے تے اعتبار نہیں کرنا چاہیے، جو میں پرکھیا میں انہوں تے اعتبار کرنا چاہیے۔
میری گل دی سمجھ لگی ہے کہ نہیں لگی؟ جو میں پرکھیا ہے، جو میں محسوس کیتا ہے 100 باری مل کے میں نے او دے اتے اعتبار کرنا چاہیے، دوجیاں کو سن کے اعتبار نہیں کرنا چاہیے۔ ایس دور دا سب تو بڑا مرض یہ ہے کہ بندے سنیاں گلاں تے سنا کے انہاں اتے یقین رکھ دینے، اپنا عقل بندے ورت دے نہیں۔ اس تو کچا بندہ بھی کوئی ہے جی دے کان نے جیڑا بندہ گل پا جائے وہ اونجدہ ہو جائے۔ سنو، جدوں حضور معراج تو آئے تو حضور نے واقعہ معراج بیان کیتا۔ یہ ہن میں تو پکے بندے دی گل سناؤں گا۔ واقعہ معراج حضور بیان کیتا کہ اینج گئے اینج آئے تے بستر گرم سی تے وہ ساری گل دسی۔ جدو وہ گل پڑی نا ابو جہل کو، ابو جہل سیدھا ابو بکر کھل گیا کہ ابو بکر ہونا اپنے یار دیاں گلاں سنیاں نہیں؟ انہاں کہا کہ انہاں کہا بھی ہونوان دینے کہ اسی مسجد اقصی گئے ہیں، مسجد حرام تو جنت دوزخ دی سیر کر کے آئے ہیں، تے تو یہ گل پھر مننا ہے؟ تو حضرت ابو بکر صدیق نے فرمایا مسجد حرام تے مسجد اقصی تے اور بندیاں بھی ویکھیاں نے، تے جے حضور ویکھنا دسیا تے اے ایڈی کھڑی گل ہے، انہاں اس تو بڑیاں گلاں دسیاں نے تے اساں انہاں تے من کے ہوئے ہیں، یہ تے گل ہی کوئی۔ یعنی اگر تو ان کسی انسان تے کسی شخصیت تے اعتبار اور اعتماد ہے تو پھر اپنی پرکھ تے یقین رکھو، بندیاں دی پرکھ تے نہ لگو۔ آپ نے ہوڑی ہوڑی گل پہ سمجھانا، میں تو آن ملنا علامہ تصور صاحب تو آن مل دیں روز تے تو آڈے ناڑ حسن سلوک کر دیں تے محبت کر دیں تے پیار کر دیں، اور او محبت تے او پیار تے او حسن سلوک تو سے آنکھاں ناڑ ویکھیا بھی ہے تے کناں ناڑ سنیا بھی ہے تے دل ناڑ محسوس بھی کیتا ہے علامہ صاحب میرے ناڑ محبت کر دے۔ ہن اگر کوئی مہینہ کے آکھے یا تو آنا وہ تو اڈا گلا کرتے آئے تو سان وہ نہیں مننا چاہیے جو اینا تھاڑے نال خود سلوک کیتا ہے، سان وہ مننا چاہیے۔ بدگمانی تو اللہ تعالیٰ فرماتا ہے بچو یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم۔ اللہ قرآن نے فرماتے ہیں ایمان والے آؤ بدگمانی کرن تو بچو، بدگمانی گناہ ہے۔ آپ ہی سن کے تسی پکے ہو گئے ہو، لڑ پے ہو، دور دراز تک ٹر گئے ہو، بسان کسے دسیا؟ حضرت عمر کو شکایت آئی، حضرت عمر کو شکایت آئی کوفہ کہ سانو نماز پڑھاندے نے سعد بن ابی وقاص تے او نماز صحیح نہیں پڑھاندے، بڑا روڑا پیا ہے کوفے تے بڑا شور ہے، تو بندے آندے نے بھئی سانو امام نہیں وارا کھاندا، او سعد بن ابی وقاص ہو نے جنہاں نو رسول اللہ سرکار نے جنت دی بشارت دیتی۔ حضرت عمر پھر حضرت عمر آئے، انہاں فوراً منی نہیں، حاکم سن، انہاں ایک کمیشن بنایا کہ تسی جاؤ اور اس گل دی تصدیق کرو کہ کیا واقعی وہ نماز صحیح نہیں پڑھاندے۔ وہ بندے گئے، سب تو پہلے تا انہاں دے پیچھے نمازاں پڑھی، انہاں ویکھیا بے نماز تے صحیح پڑھاندے، پھر وہ بندے ڈھونڈن لگ پے، میں فلانے کو سنیے، میں فلانے کو سنیے، میں فلانے کو سنیے، میں فلانے کو سندیاں پورے کوفے وچوں ایک بندہ نکلیا جنہوں حضرت سعد دی نماز تے اعتراض سی، تو سارا روڑا اس ایک بندے آگاں پایا، ان پھاد کے لئے اندھا گیا
تے اس اپنا جرم قبول کیتا کہ اے جی میں گل کیتی ہے تے میں بس انجی کیتی ہے پیندے وچ حقائق کوئی نہ ہے، لیکن جدو دی روڑا پیا تو روڑا انج پیا بجی میں پورے کوفے وچ انہاں دی مخالفت ہو گئی۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ تو اے ہے گل دی چھان پھٹک کرنا۔ اللہ فرماتے ہیں ان تصیبوا قوما بجہالت، تسی اپنی بے علمی دی وجہ تو کسی نہ لڑ پاؤ بے میرا گلہ کردہ میں نے پکے بندے دسے بھئی جہرا کنہ نال سندا رہے ہیں تیری تعریف کچی تیرے سامنے ہو تیری تعریف کردہ رہے ہیں او دے تے اعتبار کر، سنی سنائی تے اعتبار نہ کر، کل نو تینو ندامت نہ ہوئے کہ میں اور سمجھی رکھیا گال کو جو ہو رہا ہے۔ پیارے دوستو، پیارے بچوں، آپ سارے بیٹھے ہو، یاد رکھو اللہ تعالیٰ تو لے کے وہ خالق ہے، دنیا مخلوق ہے، رب سونے نے بھی سارے کوئی نہیں مندے، وہ مندے سارے اللہ نو، سارے بندے اللہ نو مندے، مخلوق چو سب تو کامل ہستی رسول اللہ نے سارے انہوں نے بھی مندے، تو تھلے آنے پیر تے مولوی تے میانے تے تسی کون ہوئے بدوان سارے منن، تو میں کون ہاں بسان سارے منن، سارے بندے کسے تے مطمئن نہیں ہوندے، در اصل بندے نو اپنے آپ تے اپنے ضمیر دی عدالت چاپ مطمئن ہونا چاہیے۔ آج جڑی اندر عدالت ہے نا ان دے سامنے بندہ آپ مطمئن ہوئے تو بندہ ٹھیک، کوئی کسے تو ڈیرے بنوین دی نہیں لوڑ ہوندی، بندے نو پتا ہوندہ ہے میں چوریاں کرنا تو میرا کام چنگا نہیں، دوجہ چور آکھن یا نہ آکھن دوجہ تے پتا ہے یا نہیں پتا، میں تے اپنا پتا ہے نا، سب تو بہتر احتساب بندہ اپنا آپ کر سکتا ہے، سو لہذا اپنے ضمیر دی عدالت مطمئن رہو، جہان مطمئن کرن دی کوشش نہ کرے آئے اے نئے ہوندہ۔ حضرت صاحب جہان ہوندے تے مطمئن نہیں جہان بنایا ہے، وہ میری کو گل نہیں سمجھ لگ رہی بھئی کوئی نہ، جس جہان بنایا ہے اے سارا جہان تو دے تے مطمئن نہیں تے تو تے میں کون جڑے سارے جہان نو مطمئن کرنا چاہنے ہیں، تو جیان مطمئن کرنا رہا بندہ آپ غیر مطمئن ہو جاندہ ہے۔ بندے نو سب تو پہلے اپنے ضمیر دی عدالت اچھ مطمئن ہونا چاہیے، پھر اللہ تے اللہ دے رسول دی عدالت اچھ مطمئن ہونا چاہیے، باقی اطمینان آپ اللہ عطا کر دے۔ جملہ غور نہ دنیا عدل دی جگہ نہیں ہے، دنیا عدل دی جگہ نہیں، آزمائش دی جگہ ہے۔ کسے نو اللہ وعد دے کے آزما رہے ہیں، کسے نو اللہ گھٹ دے کے آزما رہے ہیں، کسے نو اللہ صحت دے کے آزما رہے ہیں، کسے نو اللہ بیمار کر کے آزما رہے ہیں، کسے نو اللہ تعالیٰ پتر دے کے آزما رہے ہیں، کسے نہ دے کے آزما رہے ہیں، تو جی مڑ ہوئی دا عدل تے بندے جو سارے اللہ دے ہیں، سارے ہیں کوئی کچھ نہ مال ہوندہ ہی، کچھ نہیں عمر ہوندی، کچھ نہیں شکل ہوندی، کچھ نہیں صورت ہوندی، کچھ نہیں صحت ہوندی، کچھ اتنا مال ہوندہ ہی، کچھ نہیں اولاد ہوندی، تے پھر تے عدل تے موڑے بنان دا کی فائدہ اس بنا کے اونچ نیچ کی دیئے تے پھر ویکھے میں اونچ نیچ رہ کے میرے نال کیس رانگے جو ورد دیں۔ اللہ فرمائے وَلَوْ نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اللہ فرمائے میں تینوں آزمائش واسطے دنیا دے گلے آئے، تو اتھے جنت بنانا چاہ رہے ہیں، وہ جیسے اتھے جنت بنا لئیے۔ راہ صاحب
جی اتھے ہی جنت بنانی ہے تو پھر اگاں جنت کس واسطے؟ وہ کملے نے جڑے اتھے جنت بنان دے چکر چ لگے نا نو نیور اتھے جنت بننا ممکن اللہ نو پسند ہی نہیں کہ کوئی مائی دلال اتھے جنت بنائے دنیا چ ایک بندے دعویٰ کیتا ہے کہ میں اتھے جنت بنانی ہے ساری بنا کے ایک پیر اندر دھریا آستے دوجہ باہر آتے اللہ فرمائے فرشتہ اتھے ہی پہ جان کٹ میں انہوں اتھے بھی جنت نہیں ویکھن دینی ہے میں آگاں بھی جنت نہیں ویکھن اسی ہوئی سنبھالنے تے جنت بنائیں لگ بولنے میں کاروبار کرنا ہے میں مکان بنانا ہے میں گڑیاں لینیاں نے میں کاراں لینیاں نے میں جتنا اللہ دے وے اللہ فرماتا ہے خُذْ مَا آتَيْتُكَ وَكُن مِّنَ الشَّاكِرِينَ جیڑا میں دیتے ہی وہ للہ تے شکر کر نو ڈھیتا تے صبر کرے دو کام نے تریجہ تن کرن دی اجازت ہی نہیں کوئی نہیں سمجھے گا بھائی صاحب پاکستان ہے ساریاں تو اختیار آلے تے اقتدار آلے تے مال آلے تے پاور آلے بندے نے نواز شریف تے عمران خان تے تسی تے میں اپنی آنکھاں نال ویندے ہاں کدی ایک اندر ہوندا ہے تے دوجا باہر ہوندا ہے کدی دوجا اندر ہوندا ہے تے پہلا باہر ہوندا ہے وہ بھی اس سے اندر باہر ہے چینے کوئی گلے دی سمجھ آئیے کہ کوئی نہیں اس سے اندر باہر ہے چی بیچارے زندگی پہ گزار دینے تے ایسی سمجھنے بے بڑے سوکھے نے پتر سوکھے ہو ہی رہنے جنہ یہ سمجھ لیا ہے کہ یہ ازمائش آلی تھائیں یہ عدل آلی تھاں دنیا مقام عدل نہیں مقام آزمائش ہے اس نو سمجھے نہ لو اور خالق تو کیسی قرآن پڑھتے کوئی اور یہ قرآن پڑھ بھی لئیے تو صرف اتوے کے پڑھنے آؤ دا ترجمہ نہیں پڑھتے اور یہ ترجمہ پڑھ لئیے تو سمجھ ہوتی بھی نہیں ہوتی کسی عالم کو بے کہ نہیں سن عزیزان من میرا اللہ فرمانا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات اللہ فرماتا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ دنیا میں اللہ نو نبی پیارے نے اللہ نو سارے تو زیادہ دنیا میں پیارے نبی نے کون نے تو انہوں پتہ ہے نبی کتنے قتل ہوئے نے یقتلون النبیین بغیر حق انبیاء زیادہ قتل ہوئے بنی اسرائیل اپنے انبیاء نو قتل کر دیں حضور فرماتے ہیں ساریاں نبیاں دیاں تکلیفاں ایک پاس سے رکھیے تے انہاں تو زیادہ کلے محمد الرسول اللہ نو اللہ دے راہ دے تکلیف آئی ہے ہن اللہ نے محبوب تو پیارا کھاؤنا تے اللہ نے محبوب دے نواسیاں حسن حسین تو پیارا کھاؤنا تے ازمائش انہاں دی جدی ڈاٹی آئی انہی کسے ساڑھے چوائی ہے بھائی صاحب تو مسئلہ اے رمض سمجھنا لیے بس آئے تے چاس لین آیا کہ ازمائش چوئے ہیں لبا اینی روڑا ہے اسی چاس ڈوڑ دے وطنے آتے چاس سگائیں ایتھے انجی رانا ہے کدی پٹرول واد گیا ہے کدی پٹرول گھٹ گیا ہے کدی بجلی آ رہی ہے کدی بجلی جا رہی ہے کدی کنک دا ریٹ واد گیا ہے کدی گھٹ گیا ہے تو اسی یہ نہ لوے کہ ایڈا پریشان نہ ہو گیا کرو اسی یہ دیکھیا کرو کتنی لگ گئی ہے کتنی رہ گئی ہے تے میں مالک نو راضی کرنا لے کام کتنے کر لے گل تو صرف ہی نہیں اللہ دے محبوب فرما دیں فَيُبْتَلَ الرَّجُلُ عَلَى حَسْبِ دِينِهِ جتنا دین بندے میں زیادہ ہوئے انہی آزمائش ہوتی زیادہ ہوتی جاتی بے دینان کی آزمائش بے دینان دی آزمائش نہیں دین داران دی آزمائش تو بھائیو عزیزو حضرت ابو ہریرہ فرما دیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے زہری زمانے میں مدینے چھاننی کوئی نہیں اجی دن لاٹا نہیں چھانی دا مدینے شریف چھاننی کوئی نہیں جو پیس سی دیا ہے تے انہوں نے پلیٹ رکھ کے پھوک ماری دا اڑا کے جیڑے بھی گھاس پھونس اڑ جایا دوجے دی روٹی پکا کے حضور سرکار کے پیش کیتی جاندی تے حضور تناول فرما لیں گے ہون گال نری آن چھنے آٹے تے نہیں رہی آٹے تو اگا میدیاں تے میدیاں تو اگا بیکریاں تے بیکریاں تو اگا کیکاں تائی لنگ گئے ہو تے موڑ بھی آن دیو بس آن سوکھ نہیں پہ آؤں گا
इत्थे आउणा नहीं। असी दुनिया तो वो चीज़ ढूंढ रहे हैं जिहड़ी दुनिया में मालक रखी नहीं। मैं जट्टां नूं मिसाल दिंदा रहना। हुण मैनूं तुसीं ये दसो ढांचा पीड़ के तुसीं आखो असां गुड़ बनाना है ते बनदा है, क्योंकि इहदे विच अल्लाह ने वो सलाहियत नहीं रखी ढांचे च। अल्लाह ने दुनिया विच सकून रखिया नहीं, तुसीं इहदे च ढूंढना चाह रहे। सकून अल्लाह रखिया अपनी याद विच। अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। अल्लाह फरमाता है ये मेरे नाल कनेक्शन कर जे सुकून चाहिए दे। तू दुनिया में चूल्हा बना चाहता है, दुनिया ही सुकून है ना, दुनिया बेसुकूनी है। मगर भाई क्या करिए, बंदे ने समझ उदों आउंदी जदों सिर ते सोटा लगदा। तुहानूं पता है सारियां तो डाडा सोटा किहड़ा हुंदा है? जिसले पानी पैंदे ने फट्टे ते लिटा के ते बंदे नूं होश आउंदी है, लगदा है मैं मर गया, वो सोटा डाडा। बहुत सिर च पानी पाना है तो उस आखना मैनूं लगदा मैं फौत हो गया। अजीज़ा ने मन मेरे सजनों मेरे अजीजों बाबियां बड़ी गल की है। बाबे फरमाते ने हसन दे मेरे पुत्रा हेठा बह जाओ, मैंने तकरीर कर दो, तुहानूं अल्लाह बरकतां देवे, तुहानूं अल्लाह खैर अता करे। ते मेरे पुत्रा अल्लाह तुहाडे रिज़क विच अल्लाह इजाफा करे। कर्मा वाले बंदे हो। असल पुत्र बात है, मैं आपकी खिदमत दस्तबस्त अर्ज करना। असल तकरीर का मुल हुंदा है उन समझना ते उहदे ते अमल करना। तकरीर के बदले में पैसे देना तकरीर का मुल नहीं होता। मेरे बच्चे हो तुसी मुरीद औलाद की तरह होंगे। ऊंजी अब्बे दे छड़िया करो, सैयद होवे आलिम होवे तो अब्बा होंदा है, मुड़ मुर्शिद होवे ते अब्बे नूं ऊंजी फदाया करो। क्यों डॉक्टर तसव्वुर बोला बापू अल्लाह तू सैयद जी में मुर्शिद भी है, तेनू अब्बा मने। मेरे बच्चे हो तुसी नाम ही दो तो मैं मसीते बह के पियाना, मैं तुहाडे नाल नाराज नहीं होता। साई आते ने डोले वाले आते हैं जिथे दिल दे छड़िए पीछे रंधा के माइया। जिस अपना हाथ अपने पीर के हाथे दे छड़िया उन्होंने तू होर जिंद लैनी है, वो हर शे दे हर शे दे। हाँ होगी यही सौदा वड्डा होंदा है पुत्र। ओए पुत्रा वो सौदा वड्डा है जो अगे असां कर लिया, हुण पीछे माले दे सौदे केड़े। गल सुनो पुत्र ते मेरी गल ते अमल करो। मैं तुहानूं समझाना चाह रहा वा दुनिया च सुकून ना ढूंढो, इहदे च नहीं तो या मैन कोई पिछा बंदा ढूंढ दो जदों दी दुनिया बनी है फलाने दुनिया च सुकून लिया है। अजो पिछा तारीख इंसानी पई हजरत आदम तो लैके हुण ताईं किसे ते उंगल ते घुमाई दा लाल रखे वा फलाने सुख लिया ना। अजीज़ा ने मन जिन्ना बाबियां गल की थी उन्हें यही की है जगा जी लगाने की दुनिया नहीं है, ये इबरत की जा है तमाशा नहीं है, ये इबरत की जा तमाशा नहीं है, जगा जी लगाने की दुनिया नहीं। अज़ीज़ो मेरे पुत्रों मेरे बच्चों दुनिया नू बकदरे कूत लव्या करो। या अल्लाह जिन्नी लोड़ है उन्नी देंदा रहे, लोड़ दी थोड़ ना आवे तो बस अगा बाली आपे वक्त नूं पाउणा है ते दे लोड़ होवे तो टुर जाए तो स्वाद बड़ा है। अगू मुड़ जिवें तुहाडी मर्जी है तो खलोंदा बंदा कोई नहीं खलोंदा उदों ही है जदों विचों रूह निकल जाओ। उस तो पहला कोई बंदा मैं खलोंदा नहीं डिठा। हाँ दरवेश खलोंदे वेखे
पुराने जट खलोते डिठे, थोड़ी थोड़ी वाही करनी, थोड़ी थोड़ी कणक चैनी, थोड़ी थोड़ी मुंजी चैनी, दोपहरी 2 रोटियां खा के डीगर तई मंजियां टालियां हेठ सुते रहिंदे आ। उन्होंने एडी भजो बाज कोई नहीं जिन्नी हुण बंदियां नूं पै गई। मेरी उम्र 46 साल है, मैं अपनी अखां नाल ये गम्मा वेखे ने। कोई पुरानी एडी सदियां पैणा की गल कोई नहीं करता भाई, कोई बंदे एडी भजो बाज ना करते बिल्कुल। हुण बंदियां नूं बदी भाज पै गई और नस पै, रेस लगा है, मुकाबला लगा है, नचो है, भजो है, भजो है, भजो है। ये अगलियां बाबियां ने इंज कोई नहीं होंदी, बिल्कुल सादा तर्जे जिंदगी आई। छत्तां ते मंजियां डैंदे है, सादी रोटी, सादे लफ्ज, सादे रिश्ते, सादी दुनिया। ना पीजे ते ना टीवी ते ना फेसबुक ते ना ये चीज़ां कोई ना, यहाँ फेस टू फेस ही मिलते हैं। जिन मिलते हैं तो मुहब्बत करते हैं। हुण दुनिया फास्ट हो गई है, जेद हो गई है, तो उन्ना सुकून घट गया। अगे भी कुछ बंदे सुख नाल सौंदे हैं, हुण बंदियां विच वो सुख की कमी आ गई है, माल दौलत की ज्यादती हो गई। दुनिया उता निकल आई है मुँह ते। अजीज़ां ने मन मेरे सजनों मेरे बेलियो बाबियां दी गल याद रखो। बाबियां ने 2 जग दी जे दौलत लभे ते ए जालिम नफ्स ना मरदा हो बाज फकीरा किसे नहीं मारिया ते जालिम चोर अंदर दा तुसी हज़ारां बंदे बैठे हो, हज़ारां आए हो कि ना, तो बैठे मसीत। मैं मस्जिद बह के हज़ारां बंदियां दे सामने दुआ मंगना, या अल्लाह मैंने उन्ना ही दें जिन्नी मैनू लोड़ हो, मैनू वाधू की जरूरत, क्योंकि साईं मोया जितना बाड़ा होवे उन्ना बेसकून करता है। मैं नतीजा कड्डी बैठा तो मुड़ भजा इन्ना को दई मालका। मैं मदीने जाना होवे ते तां भी टुर, मैं मक्के जाना होवे ते तां भी टुर जा, किसी होर मुरीद सज्जन कोल जाना होवे ते सौखा सौखा जांदा आउंदा रवां ते रोटी मैनूं लभदी रहे। मैं बाड़े ते बस इहदे विच सुख, इहदे विच सुकून है। मैनूं अल्लाह पाक ने बहुत नवाज़िया है। महीना तो मैं उदो की विरिया रहा तो मुरीदा में हफ्ता हफ्ता रोटी देने रहना पीर समय पूरी दुनिया से मेरे मुरीद ने। मैं पिछली जिंदगी सारे मुरीदा को एक दिहाड़ी भी रहा रहा तो मेरे दिहाड़े पूरे हो जाते बखुदा खुदा खुदा। लेकिन दिल विचों एक गल कड्डी कि मेरे रब्बा जितनी लोड़ होवे उन्ना देंदा। मैं रोज़ बंदियां दे गड्डी लो जी, की तुसीं निक्की जी गड्डी लई फिरदे हो, कदी तुसीं जंग जाना हुंदा है, कदी तुसीं कश्मीर जाना हुंदा है, ये कदी कि नहीं खलो पांदी कदी कि नहीं। तो अल्लाह साडियां बच्चियां नूं तौफीक दित्ती हो गड्डी लै के घर खलार कर लो जी मौजूद होर की लेना है लगो हूं की मंगने भाई। मेरे बैंक विच टका ना होवे मैनूं कोई परवाह नहीं। ये आ सारे आ बैंक बैठे बच्चों मैं नहीं आंदा तुसी इंज करो तुहाडे वाली ये लैण नहीं। मैं एक सिर्फ गल करना तुहानू लेना समझ आ जानी। बीबी पाक को किसे पूछया बीबी जी 40 रुपये ज़कात कितनी है? उन्होंने फरमाया तुसां देनी होवे ते 40 चों एक, असां देने होण ते 40 दे 40। तो तुसी ओ एक साड़े एक दिता 40 गिण के साल बाद दे विचों एक कट छड़िया करो। ते असीं जे दावा दरवेशी दा कीती बैठे हां ते सन 40 दे 40 देने चाहिए, इंसान भी चूरा रखने दी लोड़ नहीं। या दावा नहीं करना चाहिए बाजी भी दरवेशा वर्गे बनते पे। प्यारे बच्चों प्यारे अजीजों गवाह रहे
کہ دنیا فانی چھڑ جانا جدے کول جتنی باڑی انہاں سکون تھوڑا تے جے دل مطمئن کر لو تے مالک راضی ہوئے تے بھائی صاحب بندے نو رکھ دی چھانٹ بھی سکھ آ جاندے کہ جو راضی نہ ہوئے تے ایسی ہیڈ بھی نیندر نہ ہو اللہ تعالیٰ دل دی سخاوت عطا کرے اے میرے بچے جڑے انہاں اللہ برکت دے سارے ایک باری مشریف تے درائے باری کل پڑھو